دہشت گرداں نوں منہ توڑ جواب دیواں گے، صدر دا وزیرستان حملے شہید جواناں نوں خراج عقیدت۔ صدر آصف علی زرداری تے وزیر داخلہ محسن نقوی نے چکلالہ گیریژن وچ شہید فوجی افسران دی نماز جنازہ وچ شرکت کیتی تے شہدا دے اہل خانہ نال تعزیت دا اظہار کردے ہوئے ایہناں نوں حوصلہ وی دتا۔ صدر مملکت آصف علی زرداری نے میر علی حملے دے شہدا نوں خراج عقیدت پیش کردے ہوئے دہشت گرداں نوں منہ توڑ جواب دین دے عزم دا اعادہ وی کیتا۔ آصف علی زرداری دا کہنا سی کہ ساڈے بہادر بھائی، بیٹے تے دوست سرحداں دی حفاظت کر رہے نیں۔ اسی دہشت گرد کارروائیاں کرن آلیاں نوں منہ توڑ جواب دیواں گے۔ ایہناں نے مزید کہیا ہے کہ وعدہ کردے ہاں کہ ساڈے بیٹیاں دا خون رائیگاں نہیں جائے گا۔ پاکستان دی عوام تے فوج اک نال نیں۔ اسی مل کے دہشت گرداں دا مقابلہ کراں گے۔ وزیر داخلہ محسن نقوی نے وی میر علی اچ سیکیورٹی چیک پوسٹ تے دہشت گرداں دے حملے دی مذمت کردے ہوئے پاک فوج دے شہدا دی بہادری نوں خراج عقیدت پیش کیتا۔ سوشل میڈیا تے شہدا دی توہین آمیز مہم دے پچھے پی ٹی I دی ٹیم اے۔ لاہور اچ پریس کانفرنس کردے ہوئے عطا تارڑ دا کہنا سی کہ گزشتہ روز شمالی وزیرستان اچ دہشت گردی دا واقعہ پیش آیا، جیہدے اچ پاک فوج دے جوان تے افسران شہید ہوئے، لیکن اک سیاسی جماعت نے شہدا دی قربانیاں توں متعلق سوشل میڈیا تے توہین آمیز مہم چلائی، جو قابل مذمت اے۔ وزیر اطلاعات نے کہیا اے کہ اک سیاسی جماعت پہلے وی شہدا دے خلاف توہین آمیز رویہ اختیار کر چکی اے۔ پی ٹی I دی سوشل میڈیا ٹیم ایہناں اکاؤنٹس دے پچھے اے۔ ایہناں نے کہیا اے کہ شہدا دے نال ایسا رویہ ناقابل برداشت اے۔ دہشت گردی دے خلاف جنگ اچ پاک فوج، پولیس تے عوام نے قربانیاں دتیاں نیں۔ شہدا دے اہل خانہ دے نال کھڑے ہاں۔ سوشل میڈیا مہم دے پچھے لوکاں دی شناخت کیتی جا چکی اے۔ اس طرح دی مہم چلان آلیاں نوں قانون دے کٹہرے اچ لایا جائے گا۔ ایہناں نے کہیا اے کہ وزیر اعظم روزانہ دی بنیاد تے اقتصادی معاملات تے میٹنگ کر رہے نیں۔ ملکی معاشی صورتحال فوری اقدامات دی متقاضی اے۔ خسارے اچ جان آلے اداریاں دی نجکاری کیتی جائے گی۔ قومی یکجہتی تے سلامتی لئی اسی اکٹھے ہونا چاہیدا اے۔ کجھ ریڈ لائنز نوں عبور نہیں کرنا چاہیدا۔ تنقید برائے اصلاح کریے۔ ایمنسٹی انٹرنیشنل دا حکومت پاکستان توں ایکس، ٹویٹر دی بحالی دا مطالبہ۔ ایمنسٹی انٹرنیشنل دی جانب توں جاری اک بیان اچ کہیا گیا اے کہ پاکستان حکام ایکس نوں فوری بحال کرن۔ بیان اچ مزید کہیا گیا اے کہ ایکس دی بندش مختلف سیاسی جماعتاں دی رائے نوں دبان دی کوشش اے۔ ایمنسٹی انٹرنیشنل دا کہنا سی کہ سوشل میڈیا سائٹس دی بندش آزادی اظہار دے بنیادی حقوق دی خلاف ورزی اے۔ خیال رہوے کہ ملک اچ 17 فروری نوں سوشل میڈیا پلیٹ فارم ایکس تک رسائی بند اے۔ سوشل میڈیا پلیٹ فارم دی بندش توں صارفین نوں مشکلات دا سامنا اے، جدکہ ایکس تے بیشتر صارفین وی پی این دے ذریعے سوشل میڈیا ایپ استعمال کرن تے مجبور نیں۔ عمران خان نوں صرف ملک دی فکر اے، انتظار اے سازشی کدوں بے نقاب ہون گے۔ ڈی I Khan اچ میڈیا نال گفتگو کردے ہوئے علی امین گنڈا پور دا کہنا سی کہ بانی پی ٹی I توں دو ملاقاتاں کیتیاں، ایہناں نوں صرف ملک دی فکر اے۔ علی امین گنڈا پور دا کہنا سی کہ اک سازش دے تحت ملک دے نال جو کیتا گیا، جلد لوکاں دے سامنے آ جائے گا۔ ہن انتظار اے کہ کدوں ایہہ سازشی بے نقاب ہون گے۔ اک سوال دے جواب وچ علی امین گنڈا پور دا کہنا سی کہ اسی اصلاح کرنی اے، اگے ودھنا اے تے اسی انتقام تے لگے رہواں گے تے اصلاح نہیں ہو پائے گی۔ اسی معاشرے نوں ٹھیک کرنا اے تے اصلاح کرنی اے۔ اک ہور سوال دے جواب تے وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور دا کہنا سی کہ ریاست اپنی عوام نوں بنیادی سہولتاں نہ دے سکے تے کی کہیا جائے۔